ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ولا جلد جسد عزوجنا ولا مسين مثل مثالنا ونشهد أن سيدنا وحبيبنا وطبيبنا وحبيب قلوبنا وحبيب ربنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. حضرت نے جمعے میرے تو قبول فرما دیتا کہ میرے طبیعت تقریباً 15 منٹ تے پھر گزر گئے پونے 10 دے حساب نال. ٹھیک ہے تے وہ پھر ہن بننا ایویں ہی ہے کہ بغیر طبیعت تو شروع کر دے. تے وہ ایک تھوڑی شاید انڈرسٹینڈنگ ہو جائے پہلے ابتدا کے اندر کہ مینوں اب آپ نے سنی تات کونسل دے نوجوانوں نے موضوع جڑا ذمہ لایا وہ حضرت جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ کی ذات. چونکہ یکم محرم الحرام ہے بند ہو گیا یکم محرم الحرام ہے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دی یوم شہادت کے حوالے نال گفتگو دا عنوان میں دیتا گیا اسے دے ماتحت رہنے انشاءاللہ کلام کریں گے. آؤ چند کلمے آپ دی بارگاہ منقبت دے سارے سنگی رل کے پڑھ لیں. اس کے بعد انشاءاللہ تعالی بلا طویل گفتگو ایک باری درود پاک ہوں بآواز بلند سارے پڑھو. تمہیں یاروں مبارک ہو عمر ابن خطاب آیا. کیڑا کیڑا مبارک لینے واسطے بیٹھے ہے. ایک باری ہاتھ بلند کر کے سارے رل کے پڑھو. تمہیں یاروں مبارک ہو عمر ابن خطاب آیا. عمر ابن خطاب آیا. تمہیں یاروں مبارک ہو عمر ابن خطاب آیا. فرانسی تھا عمر ابن خطاب آیا. اور حضور نے فرمایا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا
جواب آیا عمر ابن تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لے آئی. حضور نے فرمایا، عمر بن خطاب نے فرمایا وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لے آئی. اچانک آج تبدیلی بتا کیسے ہے یہ آئی. عمر بولے پڑھی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا عمر ابن خطاب آیا. اور پھر عمر بول کے کہنے لگے میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو. میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو. پڑھیں گے آج کعبہ میں وہ رو کے جس میں طاقت ہو. اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا عمر ابن خطاب آیا. بلکہ سارے اس باری تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا. سورہ انفال 63 نمبر آیت اللہ نے فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا. چونکہ وقت ہو گیا میں بغیر کسی تمہید تو شروع کراں. قرآن کریم دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا اے بدو ہادے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے مازان دے کاجل والے علم نشرہ دے سینے والے عزت اللہ دے گورے گورے ہتھاں والے محبوبہ یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. فرمایا محبوبہ آدم نو امت دیتی تے مومن نہیں آکھیا. جناب شیش نو امت دیتی تے مومن نہیں آکھیا. اے سونیا محبوبہ میں حضرت یونس نو امت دیتی تے مومن نہیں آکھیا. جناب خلیل اللہ نو امت دیتی تے مومن نہیں آکھیا. جناب عیسیٰ نو امت دیتی تے مومن نہیں آکھیا. یونس نو یحییٰ علیہ السلام نو عیسیٰ نو یعقوب نو یوسف نو امت دیتی تے مومن نہیں آکھیا. سونیا محبوبہ ابو بکر نے کلمہ پڑھیا تے مومن نہیں آکھیا. 6 صحابیات نے کلمہ پڑھیا تے مومن نہیں آکھیا. 39 مرداں نے کلمہ پڑھیا تے مومن نہیں آکھیا. جدوں باری آئی عمر بن خطاب دی, جدوں باری آئی شیر خدا جناب سیدنا فاروق اعظم دی, اللہ نے قرآن چ ارشاد فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. محبوبہ کی وجہ فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. ادھر عمر چلتے ہوئے نبی پاک کی بارگاہ چاہ رہے ہیں. ادھر اللہ تعالیٰ نے فرمایا جبریل آواز چیر پہ جلیل فرمایا دوڑا جا میرے محبوب کی بارگاہ جا. ادھر عمر پہنچ جائے ادھر جبریل پہنچے. عمر نے نبی دے ہاتھ وچ ہاتھ دیتا فرمایا جبریل ہن فوراً بول کے انہاں نوں دس دے آدم تو لے کے آج دن تک اللہ نے مومن دا
ومن اتبعك من المؤمنین. فرمایا محبوبہ آج تو تیرا رب عمر بن خطاب دی وجہ تو تیری امت نو مومن دا لقب عطا فرمایا. یہ شان جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ. کہا ہاتھ سمام پڑھا رہے ذرا مہربانی اکا ایک کشی کو بند کر کے نا ماسٹر والیوم تھوڑا بدا کے بیس شیس دے دیو ذرا بریک آواز ختم ہو گئی تاکہ آپ واسطے بھی آسانی رہے. اللہ اکبر. اللہ تعالیٰ قرآن کریم فرقان حمید سورہ انفال 63 نمبر آ جاتے ہیں کہ بند کرو اس کو بالکل بند کرو. بالکل رپیٹ شپیٹ نہیں بڑی ایت تھی ان تھوڑا سا بے شک آواز بچ سکتا ہے تو بتاؤ. اللہ اکبر. قرآن کریم فرقان حمید کے اندر اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. اے ہن ذرا تانوں یہ آسانی نال سمجھ آندی رہے گی اور میری گفتگو بھی ذرا آسانی نال تواڈے دلاں اندر اتر جائے. فرمایا محبوب صلی اللہ علیہ وسلم فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. فرمایا محبوبہ تینوں اللہ بھی کافی ہے بس اللہ ہی کافی نہیں ومن اتبعک من المؤمنین. فرمایا او جڑا تیرے ہاتھ وچ ہاتھ رکھ کے بیعت کر رہا تینوں عمر بن خطاب بھی کافی ہو جائے گا. کیسی شان ہے. اجے دائرہ اسلام کے اندر آندے گئے فوراً قرآن دی آیت نازل ہوئی اور اللہ تعالیٰ نے یہ شان عطا فرمائی اور فرمایا تو مومن ہے. اے عمر بن خطاب تیری وجہ تو مومن کا لقب دیتا. اے مومن کا لقب اے ایسا کوئی چھوٹی جی ذات اور چھوٹا جا لقب نہیں, کوئی چھوٹا جا تخلص نہیں ہے بلکہ مومن اس شخصیت نو کیا جاندا ہے کہ جنوں اللہ تعالیٰ نماز دے تے کہندے مومن واسطے, حج دے تے فرماندا مومن واسطے, زکات دے تے فرماندا مومن واسطے, اللہ تعالیٰ فرائض نافذ کرے تے فرماندا مومن واسطے, حقوق نافذ کرے تے فرماندا مومن واسطے, شریعت لاگو کرے تے فرماندا مومن واسطے, اسلام نافذ کرے تے فرماندا مومن واسطے. لیکن میں کیا مومن پڑھنا ہی تے میرا ایک دوجے نو مومن آکھ کے مومن نہیں پڑھنا ہوندا میرا ویر. اگر پڑھنا ہی تے مومن قرآن دی نص بھی تو اگر ثابت کراں تے مومن ادوں تک بندہ نہیں بن سکتا جدوں تک محمد تے عمر دی محبت دل دے اندر نہیں آ سکتی. ادوں مومن ہوے گا بندہ. نہ کسے ایک دوجے نو آکھن نال بندہ مومن بندا ہے کہ مومن بھرا میرے مومن فلاں. میں کہ مومن ایویں نہیں. قرآن دسے مومن اوے جے سینے دے اندر عمر ہوے گا. مومناں دی جماعت ہوئے کہ جن دے اندر عمر ہوئے گا. اللہ اکبر. اور کون عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کون ذات. اللہ اکبر. اٹھا ہلیۃ الاولیاء کتاب جلد نمبر 3 حوالہ نوٹ کر. میں اپنی ایک ایک گل دساں. ہلیۃ الاولیاء بیروت دا چھاپا عربی دی کتاب جلد نمبر 3 صفحہ نمبر بلکہ حدیث نمبر کوٹ کرو تاکہ جتوں بھی انٹرنیٹ تو بھی سرچ کر کے کوئی سنگی کڈنا چاہے تے آسانی نال نکل جائے. ہلیۃ الاولیاء جلد نمبر 3 حدیث نمبر 3792. اٹھا کے دیکھ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانیوں کون عمر بن خطاب. آج لوگوں نے فرق کیتے اور آج اب اپنے کولوں بنا کے عجیب قصے اور منبر پہ کھلو کے ایسے ایسے دعوے کیتے. آپ تینوں پڑھ کے سنا عمر بن خطاب کون ہے. حدیث پاک دے راوی اللہ اکبر امام جعفر صادق نے. ہائے ہائے او زمانے دی کوڑ ہوندی ہے تے منہ تے نہ داڑھی تے نہ مونچھ تے نہ پلے کچھ منبر تے بیٹھ کے زمانے دا سب تو بڑا کوڑ مار دین تگلے واہ واہ کر دے چھتاں نوں پہ پیندے ہوندے نے. سنیو دکھ ہی ہوئیے با قرآن پڑھیے حدیث پڑھیے صفحہ دسیے کتاب دسیے بکھائیے ضمانت چکیے اور اونے ہوتے اگر نہ نکلے تو سزا دے بھی حقدار بنیے تے پھر بھی آندے مولوی تو کلا ہی کوس ساڈی بات سے او بھائی بولنا پیندا ہے جدی گل وچ. اے محرم آ کے ہن چودھری بن کے نہ بول حسین دا کمی بن کے بول سن. نہ فرن تو تھوڑی کسر رہی ہے فرن دا لبی اونچا کھو سبحان اللہ. اللہ اکبر. اٹھا ہلیۃ الاولیاء جلد نمبر 3 حدیث نمبر 3792. میرا پیر امام جعفر صادق راوی ہے. امام جعفر صادق راوی ہے اور اے جڑی فقیر مور لا کے چل رہا ہے نا اے پیڑ تینوں نہیں ہونی پیر کڑے ہور دے ہوے گی. لیکن تو جملے سن. آپ نے ارشاد فرمایا حدیث دی عبارت لمبی میں تھوڑا سا بس تش دے رہا ہوں. آپ نے فرمایا یا جابر بلغنی ان قوما بالعراق يزعمون انهم يحبوننا ويتناولون ابا بکر وعمر ويزعمون ان عمر امرتهم بذلك ما بلغتهم ان الى الله منهم بريء والذي نفس محمد بيدي. لمبی عبارت ہے میں ترجمہ ذرا کرا تے امام جعفر صادق رضی اللہ
अल्लाह ताला नो एक कौन जात है ए अली दे पुत्र हुसैन दा पुत्र अली दे पुत्र हुसैन दा पुत्र इमाम ज़ैनुल आबिदीन दा पुत्र बाकर दा पुत्र है इमाम जाफर सादिक आपने इरशाद फरमाया इराक तो कुछ लोकां दी एक जमात चली फरमाया उन्हां दा हुलिया केड़ा सी काले रंग दे कपड़े पहने सी बड़ा दूरों सफर करके इमाम जाफर सादिक को लाए और आके कहंदे तुसी साडे इमाम हो असि तुहानू सलाम पेश करने आ तुहाडी मोहब्बत साडे दिलों दे अंदर है अगर एक गल अपनी किताब हिलियतुल औलिया के अंदर ना मिले मैं अपनी हर किस्म की सलाह वास्ते तैयार हां लेकिन मिले तो फिर दिल में था देवी ओ मिल के कहंदे ने इमाम जाफर सादिक ए हाथ देखो असि तुहाडे गुलामा तुसी साडे इमाम हो ते असि मौला अली ते नबी दी कसम जाके कहने आ तुहाडे नाल सानू प्यार है अली ते नबी दी कसम जाके कहने आ तुहाडे नाल सानू प्यार है अली ते नबी दी कसम जाके कहने आ तुहाडे नाल सानू प्यार है इमाम जाफर सादिक रुक के सुन रहे ने आपको की आंदे जदों आपने फिर गल लाए ते फिर बोल के कहंदे बस इन्ने च खुश नहीं होए असि अबू बकर ते उमर दा बुग़्ज़ भी जिन्ने दिल दे अंदर रखने आ उन्हां दा बुग़्ज़ भी सीने और दिल दे अंदर रखने आ जदों ऐनी गल होई मेरे इमाम जाफर सादिक ते छड्डी उठ के बैठे फरमाया खबरदार कमीनिया अली दी कसम ना चा नबी दी कसम ना चा बनना की चाहने कहना मोमिन बनना चाहना फरमाया अल्लाह दी इज्जत दी कसम है जाफर सादिक दा फतवा है फरमाया अली ते नबी दी कसम नहीं कसम जाने में अबू बकर ते उमर दी चा फिर मक्का मानो अल्लाहु अकबर फरमाया कसम चाणी है ते अबू बकर दी चा सुभान अल्लाह अब बोलो सुभान अल्लाह कसम चाणी है ते उमर बिन खत्ताब दी चा हाय हाय और मैं आख्या सुन्नी तेनू मुबारक होवे तू यकम मुहर्रम भी मनावे ते दा मुहर्रम भी मनावे ए हर किसी दे नसीब दी गल ही नहीं लोग लड़ान में टुरे ने अल्लाह दी कसम है मैं ना तो अपनी तारीख दी किताबां उठा हदीस दी किताबां कुरान ते पढ़ा ओ आला और ऑथेंटिक गुफ्तगू है मुस्तनद ए दलाल है ना तू तारीख ही उठा के देख ले जब मदाइन फतह हो जा उमर बिन खत्ताब दा दौर है आप आए माले गनीमत सामने रखा गया और माले गनीमत उन्हां लोकां नूं दिता जांदा है जेड़े जंग दे अंदर शरीक होवन आए हाय एक मकाम है जैसी जिथे खासा सी मेरे नबी पाक दा 313 गया बदर दे अंदर फरमाया उस्मान कार पाओ मेरी शहजादी दी खिदमत कर फरमाया माले गनीमत तेनू भी लभेगा बदर दा सवाब तेनू भी लभेगा अल्लाह अकबर उस नबी पाक दे गुलामो माले गनीमत दिता जांदा है उन्हां नूं जेड़े जंग दे अंदर शरीक होवन अल्लाह अकबर जनाब सैयदना फारूक आजम रज़ियल्लाहु ताला आपके सामने मार पे आपने पे एंड उठा के एक सहाबी नु दिता दूजे नु दिता तीजे नु दिता चौथे नु दिता लैन लगी है चलदे चलदे जदों सहाबी आ रहे ने आपके पुत्र दी वारी आई ना हजरत अब्दुल्ला बिन उमर दी वो भी बड़े जरी जवान और बड़े खूबसूरत बदन दे मालिक और बड़े जर्मी जवान और तलवार हर वक्त अपने शाने के अंदर लटकाए रखने वाले जनाब सैयदना अब्दुल्ला बिन उमर करीब आए आपने ना उनके विचों 500 दिरहम जाके अपने पुत्र को अता कीते जदों अपने पुत्र को 500 दिरहम दिते ना नाल ही उधरों वेखदे किने कोई हुजरा सैयदा फातिमा तो ज़हरा दे अंदरों दो छोटे छोटे शहजादे निकल के आते दो छोटे छोटे शहजादे निकल के आते ने मैं हैरान उस बंदे थे कि मुहर्रम में चढ़ गया वो बंदा समझ ना सकिया शहजादे कौन ने यार ओ भाई मेरे और दुनिया का उसूल है जाके वेख ले पढ़ के वेख ले चेक करके वेख ले कुल सिरू फिलहाल फेंक के वेख ले कायनात के अंदर हमेशा जेड़ा फल होवेगा ना खुशबू भी फल दी अपनी होवेगी जायका भी होंदा अपना होवेगा एक फल के अंदर खुशबू किसी दूसरे की नहीं होंदी जायका किसी का होता नहीं होता गुलाब का फल होवे खुशबू गुलाब दी रंगत गुलाब दी चमेली का फल खुशबू चमेली दी रंगत चमेली दी कायनात के अंदर दो ऐसे फल ने हसन ते हुसैन जिन्हां विच रंगत भी मुस्तफा दी खुशबू भी मुस्तफा दी ऐसे दो शख्सियत वो दो शहजादे निकल के चलते ए गाजियां दे सब दे अंदर आए ते उमर बिन खत्ताब रज़ियल्लाहु ताला अन्हु लोग कहते हैं जी लड़ाया था दरवाजा तोड़ा था मैं क्या मकू तेरा मैं वो भी ढपना लेकर ऐसे आ पले ओ शहजादे जब चलते करीब आए ना तो जनाब सैयदना फारूक आजम रज़ियल्लाहु ताला अन्हु आप अपनी मसनद तो खड़े हो गए ओ यार दुश्मनों वास्ते थोड़े खलोते जांदे हैं ओ केड़े अदब वास्ते आप खड़े होके करीब के फरमाया शहजादियों उठते आओ ऐसे बैठो अपने तख्त
سے بٹھایا تے جا کے اے نہیں کیا وا دوجے سارے 500 لب دے بلکہ میرے لبے عمر بن خطاب نے سارا مال اکٹھا کیتا سامنے رکھیا فرمایا آقا زادیو جنہ دل کر دے چاہ کے لے جاؤ جنہ دل کر دے چاہ کے لے جاؤ جنہ دل کر دے جدوں عطا کیتا نا دو شہزادے نے 1,000 درہم اٹھائے بچپن کا ماحول ہے سکے اٹھائے اپنی چولیاں دے اندر پائے اور آستگی نال چلتے چلتے لڑکھڑاندے حجرہ سیدہ فاطمہ تو زہرا دی طرف جا رہے ہیں عبداللہ بن عمر قریب آئے اور کہنے نے ابا جی میں جنگ کے اندر گیا ہاں جان تے کھیڑ کے لڑیا ہاں سارا کچھ کیتا ہے لیکن جدوں دین دی واری آئی میرا حصہ 500 امیر المومنین دا پتر ہاں ادھر دو شہزادے نے ہیں عمر دے چھوٹے جنگ دے اندر بھی نہیں گئے مال غنیمت وچوں حصہ 1000 میرا 500 کم از کم برابر ہی کر چھڑ دے کم از کم برابر ہی کر چھڑ دے میں امیر المومنین سردار دا پتر ہاں میں بادشاہ دا پتر ہاں میں امیر المومنین دا پتر ہاں میں حاکم وقت دا پتر ہاں تے انہاں دوواں نے جنگ بھی نہیں لڑی لیکن انہاں دا 1000 میرا 500 برابر نہیں کیتا اللہ دی قسمیں جناب سیدنا فاروق اعظم آپ دے دل دے اندر اہل بیت دی محبت نو سن آپ نے اپنے پتر نو بلایا سٹیج تے کھلوایا فرمایا میرے اور سنگیوں او صحابہ دیکھو اے مینوں کہندے حصہ برابر نہیں ہے میرا حصہ تھوڑے شہزادیاں دا وڈے ذرا تسی بھی پوچھو میں بھی پوچھنا وا اوے عبداللہ تیرا ابا انہاں دے ابے ورگے تیرا ابا انہاں دے ابے ورگے او چپ کر کے کہندے نہیں او مولا علی نے تسی عمر بن خطاب تے آپ نے ہلا کے فرمایا تیری ماں انہاں دی ماں ورگی ہے بولو اللہ سیدہ زہرا پاک دی نظر پاوے ہاتھ چاہ کے اونچا سبحان اللہ بول کے فرمایا تیری ماں انہاں دی ماں ورگی ہے کہندے نہیں ہن جملے تے اپنے آپ بولیو فرمایا پھر حصے کیوں فرمایا مینوں بول کے دس او تیرا نانا انہاں دے نانے ورگا نہیں نانا بھی نہیں ایک جیا فرمایا ماں بھی ایک جی نہیں باپ بھی ایک جیا نہیں نانا بھی ایک جیا نہیں فرمایا پہلے نسب رلا کے رہا پھر حصے رلانا شروع محبت ہے انداز جڑا کائنات میں ویکھیا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دو شہزادے لڑکھڑاندے گھر دے اندر پہنچے جا کے کہنے نے مولا علی ابا جی آج عمر نے بڑا کمال کر چھڑے عمر نے بڑا کمال کر چھڑے گھر زہرا دا ہوئے ذکر عمر دا ہو رہا ہوئے گھر علی دا ہوئے ذکر عمر دا ہو رہا ہوئے میں کہا جے علی دے گھر ذکر ہوئے تے کسے اور دے بارے وچ بھی ذکر ہونا چاہیے میں کہا جے علی نو مننا ہے تے گھر دے اندر عمر دے ذکر بھی کرو میں پھل سجانی پڑے اللہ اکبر قریب بلایا کہنے نے پتروں ہویا کیے دو شہزادے کھڑے ہوئے کہنے نے عمر نے کمال کر چھڑیا ابا جی اخیر کر دیتی کہنے نے ہویا کی کہنے نے او اپنے بیٹے نو 500 ساڈی والی 1000 تے جدوں اونے برابری رکھیا فرمایا میرا خاندان اون دے خاندان ورگا نہیں او سیدہ شباب اہل الجنہ نے انہاں دی ماں ورگی تہاڈی ماں نہیں ہے انہاں دے نانے ورگا نانا نہیں ابا جی کمال کر چھڑیا ہے اللہ اکبر عمر بن خطاب آپ نے ارشاد فرمایا سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا آقا کریم نے ارشاد فرمایا العمر سراج اہل الجنہ فرمایا العمر سراج اہل الجنہ العمر سراج اہل الجنہ جدو ایک گل سنی نا تے حسنین کریمین دوڑتے گئے انہاں مانا ذرا پنجابی چ کراں تے انج بن دے فرمایا عمر بن خطاب جنت دے اندر چمکدے ہوئے چراغ دا نام ہے چمکدے ہوئے چراغ دا نام ہے دوڑتے دو شہزادے دوڑتے ادھر پہنچے اور جا کے کہنے نے عمر بن خطاب تواڈے واسطے ساڈے بابا جی نے سلام بھی کھلے نال کیا عمر سراج اہل الجنہ میں رسول پاک کو سنیا جدوں اینی گل سنی عمر بن خطاب تھلے آئے فرمایا کیا یہ سچ آپ نے فرمایا ہاں کہنے نے تسی دووے میرے گواہ بنو جا کے بابے کو لکھوا کے نہیں لے کے آندے چا ابا جی کو لکھوا دے نہیں دووے شہزادے نال گئے جناب سیدنا علی المرتضی شیر خدا آپ کی بارگاہ آپ نے فرمایا یہ گل رسول پاک کو سنی نہیں فرمایا ہاں میں سنی حضور نے فرمایا آئے ہائے شان عمر دی حدیث نبی پاک نے علی دے منہ روایت کروائی ہے حضور دسنا کی چاہتے ہیں کائنات نو کہ جدا نہیں ہے اللہ اکبر جدوں لکھوائی گئی نا تو فرمایا پتر عبداللہ اے رکھ لے جدوں میں قبر دے اندر جاواں نا قبر دے اندر اور اے میرے کفن دے اندر پا کے رکھ چھڈی
جدوں میں قبر دے اندر جاواں فرشتے اٹھا کے سوال کرن میں کہاں ہون کی سمنا پوچھ دیو رسول نے فرمایا سی او ہا یوحی اللہ اکبر اللہ دی وحی دے مطابق رسول نے فرمایا سی اور روایت علی المرتضی نے کی تے اے چٹ لگو ہون کا دا میرا امتحان تساں لینا چٹ لے لو اللہ اکبر اور پیار کیا کمال اللہ اکبر حسین پاک نو نا جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اجے چھوٹی بچپن دی عمر ہے آپ نے نہ چک کے اپنے کنے تے پایا اپنے کنے تے پایا کنے مولا جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے سسر مصطفی اور میرے نبی پاک نے فرمایا میرے اللہ نے میرے نال وعدہ کیتا ہے جنہاں نے مینوں تیاں دتیاں اللہ نے انہاں نے بھی بخش چھڈیا تے جنہاں کولوں میں تیاں لیاں اللہ نے انہاں نے بخش چھڈیا ہے تے جنہاں نوں میں تیاں دتیاں نے اللہ نے انہاں نوں بھی بخش چھڈیا ہے اللہ اکبر سسر مصطفی جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے کی کیتا حسین پاک نو بلایا آپ نے مونڈیاں تے پایا اور گلی دے اندر نکلے ادھی دنیا دا بادشاہ نکلا جنہاں واسطے امریکہ دے اس ہے او اللہ اکبر سائنسدان نے جدوں آپ نے تجزیہ کیتا تجزیہ نگار نے انہیں لکھیا عمر بن خطاب ایسی ہستی ہے کہ مسلمانوں اگر ایک اور عمر لبدا تے دنیا تو سارے مذہب مٹ جاندے بس اسلام ہی زندہ رہ جاتا اور کہنا ہے کہ اگر عمر 10 سال اور حکومت کر جاندا تے پوری دنیا تے عمر نے اسلام دا جھنڈا تان دینا سی او عمر بن خطاب وقت دا بادشاہ اللہ اکبر نام سن کے کیسر و کسرا دے دروازے ہل جاندے نے ایسا عمر چلی جوان جدوں باہر گلی دے اندر نکلے نا حسین پاک نو مونڈیاں تے بھائی ہن میرے لو ویکھ میں منظر کر کے وکھاواں جدوں این مونڈیاں تے بھایا نا تے چھوٹے جے بچے نو کدے کدے دادے نانے بٹھا لیندے نے جدوں ایتھے بٹھاندے نے نا تے او بچہ پھر اپنے آپ نو قابو رکھن واسطے نا امام نے تے ہاتھ پاوندا ہے امام نے تے ہاتھ پاوندا ہے تے لتاں ایتھے اگے لٹکاندا ہے ساڈیاں نے گھڑاڑیاں تے بالیا یعنی ایویں جدوں لتاں لٹکائیاں تے جناب حسین پاک دے قدم مبارک نے نا وہ جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دی داڑھی مبارک نو لگ رہا سی ہائے بندہ کون سمجھے تے میں کیوں سمجھاواں اوے ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں رات کھلائیں کسے کوئی ہراوے منزل ہی نہیں لیکن سن جدوں این بٹھا کے عمر گلی دے اندر نکلے نا ادھر جناب علی المرتضی شیر خدا آپ گلی دے اندر سامنے آئے جدوں آپ نے اس حال نمبر دیکھا فرمایا حسین پتر تھلے لایا تینوں پتہ نہیں تو کی کر رہے ہیں جناب امام علی مقام اللہ اکبر امام حسین آپ چونک گئے بچپن دی عمر ہے آپ چونکے ذرا ڈرے تو عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایتھوں ہاتھ چھڈ کے نا ایتھے انج بن کے کیا عمر کوئی غلطی ہو گئی ہے عمر کوئی ناراضگی تے نہیں ہے عمر کوئی بے ادبی ہو گئی ہے اللہ اکبر عمر ہاتھ بن کے کہندے نے عمر کو کوئی گستاخی ہو گئی ہے کوئی بے ادبی ہو گئی ہے علی ایویں کیوں کہہ رہے ہو حسین تھلے لایا علی ایویں کیوں کہہ رہے ہو حسین تھلے اتریا اللہ اکبر جدوں این دی گل کیتی تے آپ ویکھ کے فرمان لگے جناب سیدنا امام علی مقام امام حسین نو مولا مرتضی آپ فرمان لگے اوے امیر المومنین دی داڑھی نو تیرے قدم لگ رہے ہیں میں اس گل نو توہین سمجھنا عمر دی داڑھی نو حسین دے قدم لگن آپ نے ہاتھ بن کے کیا فرمایا علی برا اور روکنا اللہ دی قسم اے تے عمر دی داڑھی ہے میں محمد دی داڑھی نو بھی حسین دے قدم لگ دے میں تے مصطفی دی سنت عمل کر رہے ہیں جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اور سنیو تانوں مبارک ہوئے یار تسی دو قسم دے نعرے لاندے ہو اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی امت نو جدوں بھی جانچنا ہوئے نا تے اے دو سائیڈاں بس چیک کر لیا کرو بعض نو صحابہ دی طرفوں پیڑ ہوندی ہے بعض نو اہل بیت دی طرفوں پیڑ ہوندی ہے سنی نو دوہاں پاسوں ٹھنڈ پیندی ہے سنی دا سینہ دوہاں پاسوں ٹھر جاندا ہے اللہ اکبر اوے ادا نہ دین بیان کیتا کرو جڑا بیان کرنا آوے انہاں کو پورا کر پوری گل سنا معاملات پورے بیان کر لوکاں تانوں اے تے دسیا غدیر خم دے موقع تے میرے نبی پاک نے ہاتھ چایا علی المرتضی دا اور فرمایا من کنت مولاہ فہذا علی المولا جس کا میں مولا او سفدا علی وہ بڑے ٹھنڈے بولتے ہو کہ مولا علی دے نام تے اے نہ سمجھو اسی عمر پاک دا ذکر کرنے آتے نعوذ باللہ علی پاک دا ذکر نہیں کردے سنی دا ٹھان ٹھڑدا ہی اودوں ہے جدوں عمر دا بھی ذکر ہوے علی دا بھی ذکر ہوے سارے بولو ایک بار نبی پاک نے فرمایا جندا میں مولا اوندا علی
گھر دے وچ چوپو تہاڈی کی صلاح ہے فرمایا جنہ جنہ میں مولا ہوندا جنہ میں مولا ہوندا کہ ایویں نہیں ٹھڑ ذرا ایویں پڑھنی ہے کہ سارے بولن ایک باری میرے نبی پاک نے ہاتھ چایا فرمایا من کنتو مولا من کنتو مولا من کنتو مولا من کنتو مولا اے تانوں کا رولا بولو سارے رل کے من کنتو مولا من کنتو مولا میرے نبی نے بولا میں جس کا مولا ہے اس کا مولا ہاتھ چایا ارشاد فرمایا جنہ جنہ میں مولا ہوندا اینا سنا کے مولوی تھپ بس گل مک گئی میں کہ پوری سنا او خطبہ حجۃ الوداع اٹھا میرے نبی پاک نے جدوں آخری خطبہ دیتا ایتے سفر تو ہٹ کے لیکن عرفات دے مقام تے بھی حضور نے ایک خطبہ دیتا سی فرمایا بلال صحابہ نوں اکٹھا کر ایک غدیر خم دے موقع تے بھی حضور نے صحابہ نوں اکٹھا کروایا ایک اور موقع تے بھی اکٹھا اسے سفر دے اندر ان ایام دے اندر آخری خطبے دے اندر عرفات دے موقع تے فرمایا سارے اکٹھے ہو جاؤ لوگ اکٹھے ہو گئے فرمایا بلال نے سارے نے بولا جدوں ویکھن لگ پے جی سرکار کی ارشاد فرمایا ان اللہ باہی باہا ملائکتو باہل العرفات عامہ فرمایا بے شک میرا اللہ تعالی فرشتوں کو اکٹھا کر کے کہہ رہے ہیں او فرشتوں ذرا اوکڑ کے ویکھو تے صحیح مصطفیٰ دی جماعت کیڑی سونی پہ لگدی ہے اور ذرا اوکڑ کے ویکھو تے صحیح عرفات دے اندر مصطفیٰ دی جماعت 1,24,000 صحابہ کیڑا سونا مجمع عام طور تے لگدا ہے پیا عام طور تے لیکن حدیث کدے پوری پڑھ میں تینوں سیاستہ چوں دکھانا وا خطبہ حجۃ الوداع دے موقع تے میرے آقا کریم نے ارشاد فرمایا بلال انہاں نوں کہ سن لو اللہ فخر فرما رہے ہیں ساری امت تے سارے فرشتے اللہ اکبر اللہ اکٹھا کر کے فرما رہے ہیں ان اللہ باہی کا ملائکتہ باہل العرفات عامہ وباہرا وباہا پھر عمر بن الخطاب خاصا فرمایا عمر تو نیڑے آ اور نیڑے کھڑا کر کے نال کھڑا کر کے فرمایا اور تواڈے سارے تے عام طور تے فخر کر رہے ہیں خاص طور تے خطاب دے بیٹے عمر تے اللہ فخر فرما رہے ہیں میں کہ جے مولا دی سند لبے اونوں بھی سلام ہے تے جن تے اللہ فخر کرے اونوں بھی تے سلام ہونا چاہیے گل پوری سنانی چاہیے آدھی ڈنڈی نہ مار پورا پڑھ اللہ اکبر او پوری ہو ہی نہیں سکتی میرے نبی پاک نے ارشاد فرمایا سی سیاستہ میرے آقا کریم نے فرمایا یا عمر ما لقیک الشیطان سالکا فجا قط الا سلک فجا غیر فجک فرمایا عمر قیامت تک تو تے شیطان اکٹھے نہیں ہو سکتے سمجھ جاؤ کو آپ فرمایا تو تے شیطان اکٹھے نہیں ہو سکتے جتھے میرا عمر ہے فرمایا تے شیطان نہیں ہے تے ایتھے عمر ہے ایتھے شیطان نہیں ہے تے جتھے عمر نہیں اوتھے شیطان ہے اے ہن تہاڈے فتوی میں تے نہیں آکھیا فرمایا جتھے میرا عمر ہے اوتھے اور بلکہ میں آؤ تانوں ایک بڑی دلچسپ حدیث پاک اور شاید اس سے پہلے نہ سنی ہوئی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نا صحابہ دا مجمع اکٹھا کیتا جی میں میرے بھراواں نے سنی اتحاد کونسل والے ہیں نوجوانوں نے اکٹھا کیتا اینا سونا مجمع اننے سارے لوگ نبی پاک دے صحاب آل دے نوکر بٹھائے نے اکٹھا کر کے عبداللہ بن مسعود کہندے نے آؤ تانوں ایک آج میں کہانی سناواں تانوں ایک میں سٹوری سناواں تانوں ایک میں گل سناواں قصہ سناواں سارے چپ کر کے سنن لگ پے آپ نے ارشاد فرمایا ان رجلا من اصحاب محمد صلی اللہ علیہ وسلم لقي رجلا من الجن فرمایا میرے نبی پاک دا ایک صحابی ایک جڑے جنگل دے اندر نکلیا فرمایا جدوں جنگل دے اندر پہنچیا نا اون دی ملاقات اللہ دی مخلوق وچوں ایک جن نال ملاقات ہو گئی صحابی رسول دی او کون ہے فرمایا او ایک ہے وے کوئی صحابی ہے وے جڑا اوتھے پہنچیا جن نال ملاقات ہوئی تے اللہ نے اونوں اکھاں ایو جیاں دتیاں انہوں نے جن نوں ویکھ لیا کلام بھی کر لیا کہندے ہن کی ہویا جن اونوں نیڑے ہو کے کہندا او صحابی رسول سانو اللہ نے بڑیاں طاقتاں دتیاں ہوندیاں نے جنہاں چ بڑی بڑی طاقت ہے پوری بڑی بستی نو الٹان دے اللہ نے طاقت دتی ہوندی ہے ساڈی بڑی قوت ہے بڑی طاقت ہے جدوں اترایا نا جن تے فرمایا اللہ دے نبی دے صحابہ وچوں او صحابی جڑا سی نا او کوئی صحابی جڑا سی اونے اوتھے جا کے راجلن ایک جڑا بندہ سی جڑا بھی سی ہے اونے جا کے نا جن نو قریب بلا کے کہندا اینا اترا نا جے بالا مانی تے آپ کشتی نہ کر لئیے آپ پیڑ نہ کر لئیے کشتی نہ ہو جائے آج ہیں بالا تینوں اترانا ہے بالے اپنی طاقت مان چلا کہنے جب قریب آیا فسارعہ العنسی فرمایا کشتی شروع ہو گئی سارے انہوں نے ویکھیا عبداللہ بن مسعود کی فیصلہ ہوا کون ٹٹھا تے کون جتا فرمایا او ہو الٹ گیا ہوندے جن ڈاڈے نے پر نبی دا صحابی جت گیا فرمایا
الٹ ہو گیا جب یہ ہویا نا جت گیا وہ جن اٹھیا اور اٹھ کے نا اپنے منہ تے ہاتھ مارتا ہوا کہتا تو کوئی دالا ہے دوبارہ کشتی ہونی چاہیے تاکہ یہ دادو والی گل نکل جائے میرا ذہن بھی مطمئن ہو جائے دوبارہ کشتی کر کہنے دوبارہ کی ہویا اللہ اکبر فزارعہ الانسی فرمایا کہ دوسری بار بھی کشتی ہوئی دوسری بار بھی وہ انسی جت گیا یعنی انسان نبی پاک دا غلام جت گیا کہنے جب دوسری بار جتیا نا تے جن اٹھ کے نا کھڑا ہو کے بڑا حیران اور وہ جڑا کوئی بندہ سی نا سبحان اللہ کوئی بندہ سی جڑا نبی دے صحابہ وچ کوئی بندہ اونوں نیڑے بلا کے جن کہنے لگا اللہ اکبر کہندا دوبارہ لڑے گا کہندے اس بندے نے جنوں نیڑے کیتا اور انہوں ذرا تھوکی دیکھنا ہلا کے کہندے فقال له الانس انی لاراق ضيف سخيفه كان ذراعي كذراع قلب فرمایا وہ تیرے ہاتھ دے سارے جن ہوندے نے بڑے پاٹے بنے ہو تواڈے ہاتھ دے سارے جن ہوندے نے کہندے نے وہ جن ذرا شرمندہ آیا تے نیڑے کر کے نا اے او جن دی کلائی تو پھڑ کے ہلا کے اے کتے ورگیاں تے تیریاں کلائیاں نے نبی دے دیوانے نال آ کے کشتیاں کر لیں اینی دی جرت زراعت قلب کتا فرمایا کتے ورگیاں تے تیریاں اینیاں پولیاں مینوں لگدا ہے تو جنہاں وچوں سب تو ماڑا جن ہے تے اس جن نے پھر اگوں جواب کی دیتا عبداللہ بن مسعود کہندے نے او بول کے کہندے واللہ انی لدلیع کہندے اللہ دی قسم میں اپنے پنڈ وچوں جنہاں دے پنڈ وچوں سب تو ڈاڈا جن سب تو قوت والا سب تو ڈاڈا جن کہندے جدوں ایک گل ہوئی تے انہیں آکھیا پھر ہن دو باری ہار گئے او کہندا مینوں اعتبار نہیں لیکن گل لنجے ثم قال عاودني ثالثا فعاوده فصرعه اللہ اکبر کہندے نے کہ دوبارہ انہیں آکھیا ایک باری اور لڑ لیکن ایک تھوڑا جہا تینوں لالچ دینا جے ہون لڑیا نا تے میں ہار گیا تے میں تینوں کوئی اپنی طرفوں کوئی علمی گل سکھاواں گا کوئی علم دا ایک نقطہ بیان کراں گا فرمایا نبی پاک دے صحابی نے فسارعہ دوبارہ لڑائی کی تھی فسارعہ الانسی فرمایا نبی دا پہلوان نبی دا او صحابی دوبارہ جت گیا اور جڑا کوئی بندہ سی نا جڑا کوئی بندہ سی او تیجی بار بھی جت گیا انہیں کہا ہاں میں ہن گل چکر ہاتھ ہی علم نے ہن گل کر اور جڑی آکھیا سی علمی گل سناواں گا او سنا کہندے نو جن نیڑے آ اور جا کے آ کے نیڑے کہندا قال جن بول کے کہندا حل تقرأ آیت الکرسی کہندے کدے آیت کرسی بھی پڑھی آ جڑے پڑھ دے ہو تے سبحان اللہ پڑھ دے سارے نہیں مال کلیاں جدوں ہو گئی ہے نا خوف آوے پھر پڑھی لیندے ہیں او آ نیڑے آ او جن کہندا بول کے کہندا او کدی آیت کرسی بھی پڑھی آ آپ نے فرمایا ہاں کہندا اچھا قلت نعم کیا ہاں او جن بولیا کہندا فانک لا تقرؤها في بيت الا خرج منه الشيطان اللہ اکبر ثم لا يدخله حتى اللہ اکبر یصبح کہندے نے بول کے جن کہندا نیڑے آ او میں علمی گل تینوں اے دسنی سی ور رات دے وقت نا اپنے کار آیت الکرسی پڑھ کے نا پھونک دے ویا کر اللہ دے فرشتے اور اللہ تعالیٰ دی طرفوں آیت الکرسی ساری رات تیری حفاظت کرے گی تیرے کار دے اندر کوئی جن نہیں داخل ہونے لگا تیرے کار دی حفاظت ہوے گی حتیٰ کہ صبح ہو جائے گی ساری رات کسی جن دی جرت نہیں ہونے لگی اندر آن دی او سے آپ جڑا کوئی سی نا انہیں کہا مینوں تے اگے ہی پتہ ہے اے ہن تے دسنا مینوں اگے ہی پتہ ہے میں اگے پڑھ کے سننا اینی گل سنائی نا بندیاں کول رہ آنا گیا انہاں آکھیا عبداللہ بن مسعود کی فقال رجل من القوم من ذلك الرجل نیڑے آ کے ایک بندہ آخدا ہے او مہربانی جناب والا او جڑا بندہ سی نا کوئی اوندا تعارف دس سکدے او بندہ کون سی من ذلك الرجل او بندہ کون سی اوندا تعارف کی ہے او کتھوں دا ہے باقی قصہ چھڈو ہن سانو دلچسپی کسے نال نہیں رہی ہن سانو بندے دی ڈھونڈ ہے او کیڑا بندہ سی جنوں اللہ نے انہاں طاقتاں دتیاں نے سن عبداللہ بن مسعود کہنے لگے یا عبداللہ فقال رجل من القوم من ذلك الرجل آپ نے پھر بول کیا فرمایا قال من يكون ہن میں عربی پڑھنی ہے آگوں پھر آپ پہ سمجھ جاؤ فرمایا قال من يكون الا عمر بن الخطاب سن لو اینیاں طاقتاں والا محمد عمر تو علاوہ کوئی بھی نہیں ہو سکتا شیطان بھی جندے تو نس دے ہون جن بھی جندے تو نس دے ہون اس شان والے دا نام اس شان والے دا نام اس شان والے دا نام عمر رضی اللہ تعالی عنہ اللہ اکبر کیا شان اللہ نے عطا فرمائیاں نے ایک کون عمر ہے
اے ایسا عمر ہے کہ ڈیرے تے بیٹھ کے کام پہ کر دے ہون سورج چمکے عمر بن خطاب اے انج کر کے نظر چاون نہ سورج ال اللہ اکبر مستدرک نے لکھیا کہندے نے عمر بن خطاب انج کام لگے نے انج سورج تپش ماری نا عمر بن خطاب نے بس ایویں دیکھیا سورج بے نور ہو گیا صحابہ ڈر گئے مجمع لوگ کا رولا پا دیتا کی ہویا قیامت آ گئی ہے حضور پر دوڑتے گئے یا رسول اللہ قیامت آ گئی ہے فرمایا قیامت نہیں آئی عمر نے کوہر کے پاس سورج اللہ دیکھیا سورج بے نور ہو گیا ایک کون عمر بن خطاب ہے اللہ اکبر اگر مدینہ دی دھرتی تے لاوا پھٹدا ہے آگ نکلی عمر بن خطاب نے اپنا عصا اٹھایا آپ نے اپنا لاٹھی اٹھائی اور مار کے زمین تے فرمایا مدینہ دی مٹی ہے تینوں نہیں پتا تیرے اوتے عمر بن خطاب ہے اللہ اکبر اور ایک روایت اندر ہے تبھی میں تاری نو اپنی پاگ اتار کے دیتی فرمایا جا کے نا اس آگ تے میری پاگ مبارک سٹ دے جدوں سٹن واسطے گئے نا عمر بن خطاب نے پیچھے ہاتھ اٹھائے اور ہاتھ اٹھا کے کیا یا اللہ اے منافق گلاں کرن لگ پے نے عمر نے بے انصافی کیتی ہے دائیں عذاب کی صورت اندر آ گئی ہے جدوں عمر بن خطاب نے ایک چائے تبھی میں داری حیران سن اور کپڑے تے آگ لگ جاندی ہے کہندے اللہ دی قسم لاوا میں نیڑے کرنا آگ دے ایویں نسے جویں ڈنڈا لے کے چھیڑو کوئی بکریاں پیچھے لگ دے او اگے کے نسیاں نے فرمایا مدینے دے پتھراں جو آواز آندی ہے جدوں تک قیامت تک عمر بن خطاب مدینے آگ نہیں بڑھن لگی بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جبریل امین ایک دن بڑے خوش ہو کے آئے میرے نبی پاک نے فرمایا او ہزاراں باری جبریل آئے کدے اینا خوش نہیں ہویا آج کیوں اینا خوش ہے جبریل نڑے ہو کے کہنا یا رسول اللہ اتے تے نظر پاؤ اتے تے نظر پاؤ جدوں صحابہ نے اللہ اکبر میں حضور نے نظر پائی نہ تے ویکھیا فرمایا اے علماء اور فرشتے اور ہر شے ایک دوسرے نوں مبارکاں کیوں پہ دیندے نے اللہ اکبر جبریل امین کہنا یا رسول اللہ تانوں نہیں پتہ ایڈے کیوں خوش نے فرمایا کسی دی شادی ہے کہندے نہیں یا رسول اللہ میرے آقا کریم نے فرمایا پھر کیسی خوشی دا مقام ہے کیسی کوئی اللہ تعالیٰ نے انعام دی برسات کیتی ہے کہندے نہیں یا رسول اللہ فرمایا پھر کیوں اتنے خوش ہو کیوں شادیاں تے کیوں ایڈے چراغاں بول کے جبریل کہندے نے سونیا تواڈے عمر نے دنیا تے کلمہ پڑھیا ہے فرشتے ایک دوسرے نوں مبارکاں عطا فرما رہے ہیں کون ہے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر ہائے ہائے عمر بن خطاب نے ساڈا بھی خیال کیتا جب آپ نے علاقہ فتح کیتا نا کر دیا اے مکران تک آ گئی یہ حضرت مکران جڑا نا اسن دے قریب علاقہ ایتھوں تک عمر بن خطاب فتوحات کرتے جدوں پہنچے اسن دے قریب اللہ اکبر جدوں پہنچے نا اے علاقہ فتح کیتا اور عمر بن خطاب نے تھوڑے جے عرصے اندر بڑی تیزی نال علاقے فتح کیتے جدوں ایتھے پہنچے نا جلدی نال فتح کر کے آپ واپس مڑن لگے نا تے آپ دے جڑے سنگی سن ساتھی سن قریب ہو کے کہندے نے کہ اللہ اکبر ہن کی ارادہ ہے آپ نے فرمایا میں رات تے رہنا چاہنا کتے اے سندھ دے اندر پاکستان دے اندر ہائے ہائے عمر بن خطاب مکران اے سندھ دے قریب علاقے دے اندر جدوں آپ فرمایا میں رات رہنا چاہنا وہ کہنے حضور عراق فتح کیتا ایران فتح کیتا او کیسر و کسرا تک قدائیوں تک فتوحات اور اینے بڑے علاقے فتح کیتے مدائن جیسے علاقے اور ایسی جگہ آپ نے فتح کیاں ملک فتح کیتے کدے رات رکے نہیں ایتھے کیوں رکنا چاہندے ہو ہائے ہائے او جیا کھوکھراں چ بہن والے او پاکستانیوں مبارک ہوے تانوں عمر بن خطاب کہندے نے میرا دل کردا اج ایتھے رک جاواں ایک رات تے ایتھے ٹھہراں سنگیاں نیڑے ہو کے پوچھا وجہ کی ہے کیوں رکنا چاہندے ہو عمر بن خطاب فرمان لگے فرمایا مینوں ہن قریب اس علاقے دی خوشبو آ رہی ہے جتے بارک مصطفی مینوں راتی کلیاں بٹھا کے فرماندے سی عمر فلاں علاقے پاکستان دے اندر میرے عاشق رہنے نے محمد تے عشق رکھن والے قریب میں کوئی دیر ٹھہر جاواں کیسا عمر جن نال مصطفی راز دی گلاں کرن کیسا عمر جن مصطفی کریم صلی اللہ علیہ وسلم اپنا سسر بناون او عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اور اللہ اکبر آپ دی جو وفات ہوئی نا وفات دے حوالے نال میں چند اپنی گفتگو نو بڑے شارٹ انداز دے نال جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دی سیرت مطہرہ تے کلوز کرنا چاہنا سنو آپ دی وفات اللہ اکبر یکم محرم الحرام 26 کو لے کے اخبار موجود نے وہ بات کہندے نے لو جی 26 نو سی تے 27 نو سی 28 نو سی تے تساں یکم نو کیوں کڈ لیندی ہے میں کہ تو میلاد وچ بھی اے رولے سرے اور ایک ٹبر ہے انہاں نو میلاد نہیں پچدا انہاں جی میلاد 8 کو تھا 12 کو تھا 8 کو تھا 13 کو تھا 14 کو تھا آپ یا 18 کو تھا آپ 12 کو کیوں مناتے ہیں میں کہ تو 8 نو منا لا سی بھی تیرے نام منا لاں گے سبحان اللہ جی 8 نو بھی نام مناویں تے 12 نو بھی نام مناویں تے پھر کھوڑ تیرے دل دے اندر کچھ ہو رہے عمر بن خطاب 26 کو شہادت ہوئی
میں کہ لے سی چھپی نو تو سارا لینا تو بھی اپنے امام بارگاہ دے اندر رکھ لینا ہے اپنے گھر دے اندر تو بھی رکھ اپنی مسجد دے اندر رکھ اپنی امام بارگاہ دے اندر رکھ اپنا ذاکر اپنا مولوی اپنا عالم اپنا حافظ اپنا قاری بلا ساتھ اور نبی دے صحابی دا ذکر کر اللہ اکبر. اور اے صحابی ہے کون جب آپ فوت ہوئے نا اینڈ آپ نے لٹایا اللہ اکبر مسفر بن مخرمہ آپ راوی نے کہ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دی میت پیسی ہے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ غسل دے وقت کول کھلوتے سنتے ایویں کر کے کہ عبداللہ بن عباس نے اس طرح اس حالت اندر جو دیکھا نا غسل دے وقت کھلوتے ہیں کہ آپ چپ کر کے دیکھ رہا سی کہ اچانک پیچھوں نے ایک بندہ آیا انہوں نے آ کے عبداللہ بن عباس نے کنیوں تے انج کر کے ہاتھ رکھ لیا پیچھوں کہ وہ اتنے غم دے اندر سی کہ انہوں مڑ کے پیچھے نہ ویکھیا وہ اپنے منہ تے آن لگے رہے کہ جڑا پیچھوں بندہ آ کے موڑیا تے ہاتھ رکھیا سی نا وہ بول کے میت نو ویکھ کے کہندا اے او بندہ ہے جن نے نبی پاک دے ویلے دے اندر سونا ٹائم لگایا ہے جن نے ابو بکر دے ویلے دے اندر سونا ٹائم لگایا ہے اپنی خلافت دے اندر سونا ٹائم لگایا ہے اللہ اکبر. اے او بندہ جنہ تے اللہ دے فرشتے بھی راضی نے اے او بندہ جنہ تے اللہ دے حیوان بھی راضی نے اللہ دے نباتات بھی راضی نے زمین آسمان دی ہر مخلوق اون تے راضی ہے. اے ایسی شخصیت ہے عبداللہ بن مسعود رضی اللہ عبداللہ بن عباس کہندے نے جدوں اینی گل سنی تے کہندے نے میں کہ میں مڑ کے ویکھاں تے صحیح اے پیچھے آن والا ہے کون جڑا اے کہہ رہے ہے کہ ہر شے دے اوتے راضی ہے اینیاں تعریفاں کر رہے ہیں اللہ اکبر. تڑپ جاؤ گے کہندے نے اللہ دی قسم عبداللہ بن عباس کہندے نے جدوں میں منہ پھیر کے ویکھیا پیچھے اور کوئی نہیں سی حسین دا بابا علی کھلو کے تعریف کر رہا علی کھلو کے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دی تعریف کر رہا سی. میرا ویر علی تے تعریف کرے تے تینوں توفیق نہ ہوئے میں کہ آٹے زمانے دے اندر بھی علی والے او نے جڑے علی دی سنت تے عمل کردے عمر بن خطاب دی تعریف بیان کر لوکاں ایویں بکھن بنا لیا اور عجیب کیفیت لوکاں نو لڑان دی کوشش اور نمے تو نمہ فتنہ. میں کہ تیرے اپنے مسلک میں کتاباں تیرے رد کر رہی ہیں تو اگلے کار تے پھر منہ پا پہلے اپنی چار دیواری کے اندر ویکھ. میرا ویر سن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے جڑا او لطف و کرم جناب سیدنا فاروق اعظم آپ نے عطا کر دیتا نا اللہ دی قسم کمال ہے. میرے حضور جانا صلی اللہ علیہ وسلم میری آپ تقریر دے چکے یہ 9 منٹ میرے باقی رہ گئے میں انہاں دے اندر انشاءاللہ گفتگو شاید ختم کرا. جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ اور جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ حضور دے زمانے دے اندر میرا نبی پاک اپنے حجرہ مبارکہ وچوں نکلے اے حضور اپنے حجرے چوں نکلے نہیں یار وہ نبی پاک نکل آئے ہیں حضور آ گئے ہیں سرکار تشریف لے آئے ہیں جب حضور نکلے نا اللہ کرے بندہ راتی سونے آ کے بس سرکار تشریف لے ہی آئے حضور تشریف لائے جب حجرے پاک چوں نکلے نا تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ اس حال میں ایک منٹ تک قریب آپ تھوڑے قریب جلدی اے آپ مبارک اس طرح میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے حجرے چوں نکلے تے آقا کریم دے ہاتھاں دے اندر 2 ہاتھ سن اس طرح حضور نے پکڑے ہوئے 2 ہاتھ میرے آقا کریم جب مجمع دے اندر آئے حضور جانا صلی اللہ علیہ وسلم آپ نو اس حال دے اندر صحابہ نے دیکھا کہ آپ دے سجے ہاتھ دے اندر ابو بکر دا ہاتھ ہے کھبے ہاتھ دے اندر عمر بن خطاب دا ہاتھ ہے. جب صحابہ نے دیکھا تے صحابہ بول کے سبحان اللہ کیڑا خوبصورت منظر ہے سبحان اللہ کیڑا خوبصورت منظر ہے. آئے ہائے میں رک کے نا ذرا ساری سمجھا دیواں کیونکہ وچ بندیاں بڑا ٹھڈا جا جملہ سن لیا او حضور دے ہتھاں دے اندر ابو بکر عمر دا ہاتھ ہے. عاشق نو تے چاہیے کہ جن ہاتھ نبی دے ہاتھ دے اندر آ گیا بس سر متھے تے پنڈ دے علاقے چ رہندے ساڈے پنڈاں دے اندر میں ایک ڈیرے تے گیا چونکہ آن جان گھٹ ہوندا ہے وہ ڈیرے تے کافی سارے لوگ بیٹھے سن بڑا مجمع شجمع وہ ڈیرے دار بیٹھے سن انہیں کتے شتے بھی اپنے رکھے سن وہ ذرا پیچھے راہ دے پائیے اور جدو قریب ہون لگے نا اللہ اکبر تے وہ ویکھیا کہ وہ دوڑ جو ہے نا پونکتے پہ اسی فوراً گڈی دے اندر بند کیتی وچ بیٹھ گئے تاکہ مالک آوے تے آپ لے کے جائے. وہ مالک ٹردا آیا اور انہیں آ کے کر جی باہر آؤ وہ کوئی نہیں خیر سل ویکھ لینے وہ جڑے چھوٹ کے پیندے سن نا مالک نے نال لیا کہندا میرے ہاتھ چ ہاتھ پڑاؤ ہاتھ وچ ہاتھ پھڑ کے نا ٹردا آگا جان لگ پیا
تو میں ویکھیا او کتے جڑے پہلے پیر سی نا ہن دم ہلاندے آ کے پیراں وچ پے رہے نے ہائے ہائے او کتے جڑے پیر سی نا انہاں نے جدوں ویکھیا نا مالک دے ہاتھ دے اندر ہاتھ ہے او دم ہلاندے آ کے پیراں وچ پے گئے میں کیا سمجھ جا دنیا دے اندر مالکاں دے ہاتھ دے اندر جدوں ہاتھ آ جائے پھر کتے دا حق نہیں بندا پینا اللہ اکبر ہون سنو اس حدیث پاک کو میرے آقا کریم نے پڑھیا اور لے کے جدوں نکلے میرے آقا کریم نے جدوں اے منظر بھی کھایا لوگاں کہا سبحان اللہ ابو بکر بھی دیکھ لیا عمر بھی دیکھ لیا سرکار دی بھی زیارت ہوئی فرمایا بس ایتھے نہیں حقذا نبعث یوم القیامت فرمایا اے میرے صحابہ قیامت والے دن بھی تسی سانو ایویں ہی اٹھدا ہویا ویکھو گے اے دنیا دا ایک قانون ہے بندہ جدوں فوت ہوندا ہے نا تے جتھے دفن ہوندا ہے او اس تھان تے دفن ہوندا ہے کہ جتھوں دی مٹی لئی گئی ہوندی ہے پیدائش کے وقت خمیر دی مٹی اللہ تعالیٰ جتھوں جاندا ہے تدفین دے وقت دفن بھی اس بندے نوں اوتھے کیتا جاندا ہے آئے ہائے میں قربان جاواں اج کوئی کیویں جدا کر سکدا ہے اللہ نے تے کائنات بنان تو پہلے مصطفیٰ ابو بکر عمر دے خمیر دی مٹی بھی ایک تھان تو لئی ہوئی سی تاں کہ روزہ پاک دے اندر نے اور اللہ اکبر عمر بن خطاب کون عمر بن خطاب میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ خطبہ ارشاد فرمایا قیامت دا منظر بڑا ڈاڈا ہوے گا قیامت دا منظر بڑا اوکھا جا ہوے گا بڑی عجیب کیفیت ہوے گی حالت بڑی عجیب جی ہوے گی صحابہ رون لگ پے اللہ اکبر اے آہوزاری بچ گئی سسیاں لوکاں دی لگ گئیاں جدوں ڈران والے میرے نبی پاک نذیر صفت والے حضور ہون حضور ڈرا رہے ہون اور کیسی کیفیت بن گئی ہوے گی تساں پڑھیا ہوے گا علماء کو سنیا ہوے گا حضور غوث پاک جدوں آپ توبہ اُتے گفتگو کردے سی نا کہیں لاشیں اٹھ جاندے سن ایسی آپ دی تاثیر سی آپ دے کلام دے اندر اللہ اکبر اور آپ نے 18 سال اللہ تعالیٰ دی رحمت تے گفتگو کی تھی جب 18 سال تو بعد دین کے اندر خیال آیا وہ عبد القادر جیلانی 18 سال ہو گئے نے بس دسی انہیں اللہ بڑا رحیم ہے بڑی رحمت فرماندا ہے بڑی رحمت فرماندا ہے اوے لوگ کرے بگڑ ہی نہ جان وہ ایک دن انہاں نوں کوئی اللہ تعالیٰ دی طرفوں خوف بھی دلا قہار والی صفت بھی بیان کر کہندے نے جدوں اللہ اکبر 18 سال تو بعد میرے شیخ عبد القادر جیلانی حضور غوث پاک نے اللہ اکبر توبہ استغفار کی گفتگو کی تھی نا لوگ تڑپ اٹھے لاشیں نکلے عجیب کیفیت آہوزاری اللہ اکبر الہام ہوئے اللہ تعالیٰ دی طرفوں ہاتھ پہ گئے بچوں آواز ہے فرمایا عبد القادر جیلانی بس کر دیتی ہے ساڑی رحمت دی تعریف ساڑی رحمت دی تعریف بس کر دیتی ہے کہندے نے یا اللہ میں کیا 18 سال ہو گئے نے ہن کوئی تھوڑا سارا توبہ بھی دیواں تیرے عذاب تو بھی ڈراواں فرمایا 18 سال چ کی ساڑی رحمت بس ہو گئی سی ہے کہندے نے یا اللہ تیری کی رضا ہے فرمایا جدوں تک جیونے میری رحمتاں دا ذکر کر میری رحمت نہیں موک سکدی ہے او اللہ اکبر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو جی آپ دی پشت دے اندر آ کے عبد القادر جیلانی آپ ڈراون تے لوکاں دے اے دقت آ رہی تے جدوں حضور خوف دلا رہے سن نذیر صدق میرے آقا کریم خوف دلا رہے سی لوگ ڈر رہے نے رو رہے نے آہوزاری ہے لیکن ایک عجیب جا منظر وچ پیش ہویا او کی وجہ اللہ اکبر اس منظر میں ریاض النظرہ فی مناقب العشرہ صفحہ نمبر 297 سبحان اللہ سویرے کھول کے دیکھ لے ریاض النظرہ اٹھا کے دیکھو فی مناقب العشرہ مبشرہ اللہ اکبر 297 صفحہ نمبر اور میں آخری کل اندر اپنی گفتگو کو ختم کراں گا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم ڈرا رہے سی لوگ ڈر رہے سی آقا کریم دے او صحابہ وچوں نا اس مجمع وچوں ایک بندہ اٹھیا اور ایک بندہ اٹھ کے نا آج ابتدا دا روزہ محفل دی آج ابتدا جڑی انتہا تک پہنچنی چاہیے اور بیٹری نہیں کہ چارج ہو جائے جڑی پھر اگوں دا دیاڑے چلدی رہے توجہ جملے سنو اور لطف آوے گا اور لطف لین دی پہلے کوشش تے کریو اور سنی تے ایڈا لطف لینے اللہ دی قسمیں 1500 سال ہو گئے حضور میں راج تے گئے یہ اجے تک چس لے رہے نے کہ کنڈی پیچھے ہلدی رہی پانی چلدا رہیا بستر گرم رہیا اے اس گل دی اجے لطف لیندے رہے ہائے ہائے سنی کیا تیرا عشق ہے کمال عشق ہے تیرا سن لیکن منظر عجیب لوگ ڈر رہے ہیں آہوزاری رو رہے ہیں بے ہوشی کے قریب نے لیکن مجمع جو ایک بندہ کھڑا ہوا اور ان دی اتنی ہمت کہ ٹرتا قریب آیا جدو قریب آیا نا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دے اور نیڑے آ کے حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم آپ دے کول ایویں آ کے نا حضور آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نو کہندا یا رسول اللہ او جڑا منظر دس رہے بڑا ڈاڈا جا منظر ہے میرے حضور نے فرمایا ہاں کہندا یا رسول اللہ میں نیڑے آ سکنا آقا کریم نے فرمایا ہاں نیڑے آ ایویں نیڑے آ کے نا ہاتھ میرے کرو اینڈ ہاتھ پڑھ کے نا حضور دا کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او قبر بھی ڈاٹی ہے کہندے نے جی ہاں فرمایا او عرض کرتے ہیں یا رسول اللہ حشر بھی ڈاٹی ہے فرمایا ہاں کہندے نے یا رسول اللہ ایک گل دس چھڈو
ادو اے ہاتھ ایویں ہی ہوگا. میں ہوں کی اور بیان کرا تواڈے سامنے یار. او کی میں ایک جگہ تے نا گفتگو کی تھی. او مینوں ایک بندہ کہ میں دس رہا سی کہ پولیس رات تو بندے ایویں لگن گے کٹ کٹ کے وچ نکل گے دوست بڑی امبارے اور چنگارے اتنے آن گے بڑا مشکل وغیرہ ہوے گا. او بندے کٹ کٹ کے وچ ڈگ رہے ہون گے. ایک نا پنڈ جا بابا اٹھ کے نیڑے آ کے کہندا مولوی جی او اوتھے ڈاڈا صاحب ہوے گا. میں کہ ہاں. کہندا تھلے دوزخ ہوے گی. میں کہ ہاں. کہندا گناہاں دے سبب کٹ کٹ کے ڈگاں گے. میں کہ ہاں. کہندا مولوی جی ڈراؤ نہ مینوں بس اینا دسو اوتھے محمد ہون گے. میں کہ ہاں. کہندا اللہ دی قسم کہ محمد ہون گے پھر کادا رولا سی پار ہو جاؤ گے. او بندہ میرے آیا کہندا آقا کریم دا ہاتھ سے ہاتھ پڑھ کے کہندا یا رسول اللہ ہاتھ ایویں ہی ہون گے ادھر. حضور نے فرمایا ہاں. کہندا یا رسول اللہ پھر سانو ڈر کادا ہے. سانو ڈر کادا ہے. اٹھا کتاب میں دکھانے واسطے تیار ہاں. منا کے بے عاشرہ اللہ اکبر. جب اے گل ہوئی او بندہ قریب آیا. صحابہ نے بیان کر دیا. رابی کو پوچھا بندہ کون سی. آئے ہائے تڑپ جاؤ گے. پوچھا وہ بندہ کون سی جن عشق اور اعتماد اور امید دا اے عالم سی. جب پوچھا بندہ کون سی صحابی راوی بول کے اندر اور کون ہو سکتا ہے. عمر بن خطاب سی. عمر بن خطاب سی نیڑے آیا. میرے نبی پاک نے اے حالت ویکھی صحابہ رو رہے نے عجیب کیفیت ہے. حضور مسکران لگ پے. ہائے ہائے حضور مسکران لگ پے. میرے نبی پاک نے فرمایا قیامت والے دن نا بلکہ میرے اعلی حضرت فرماتے ہیں اعلی حضرت نے فرمایا قیامت والے دن دوزخ بجھن لگ پے گی جدوں حضور مسکران گے. ہائے ہائے شولے بجھن لگ پے جدوں حضور مسکران گے. میرے حضور مسکرائے اور فرمایا میرے سے آقا اے بندے نو ویندے پے. کہندے جی یا رسول اللہ ویندے پے. فرمایا اے بھی بڑا درویش بندہ ہے. اے بھی بڑا اللہ لوگ بندہ ہے. اے بھی بڑی میں اللہ دے حضور دی بڑی شان رکھی. یا رسول اللہ کی فرمایا میں ایک رات ستا میں ویکھیا اللہ نے قمیضاں لوکاں نے پوائیاں کسے دی ہتھوں تک کسے دی ہتھوں تک فرمایا کسے دی پیراں تک. تے میرے آقا کریم کو پوچھا کہ یا رسول اللہ کی فرمایا علیہ سن انہاں نے قمیضاں این سن. تے پوچھا کہ یا رسول اللہ اور پھر کی عجیب ہے کیا. فرمایا وا علیہ قمیص جری کیوں. عرض کرنے لگے یا رسول اللہ او کی مطلب. حضور نے فرمایا میرا عمر بن خطاب آیا تو میں دیکھا انہیں پیروں سمیت قمیض پائی ہوئی سی ہے. مجھے یا رسول اللہ قمیض کا دیے. فرمایا اللہ تعالیٰ نے دین الدین فرمایا اللہ تعالیٰ نے دین یا قمیضاں پوا کے مینوں قیامت تک دے لوکاں نوں وکھا چھڑیا. مصطفی اس بندے دا ایتھوں تک ایمان ہی اس بندے دا ایتھوں تک ایمان ہی اس بندے دا ایتھوں تک ایمان ہی. فرمایا اللہ دی قسم جدوں میں ویکھیا تے پورا عمر ہی ایمان دے اندر مستغرق مینوں نظر آ رہا. فرمایا اے بھی بڑا عجیب کام کرے گا. صحابہ کہتے ہیں یا رسول اللہ کی او ویکھو جڑا رون والا منظر نہیں او بدلیا کیویں عجیب جویں ہن ساڈا بدلن لگا انشاءاللہ. بدلیا کیویں میرے آقا نے فرمایا میرے صحابہ اے میرا عمر فوت ہوے گا نا تے قبر دے اندر جاوے گا اور ان دی قبر مصطفی دے قدماں چ ہوے گی. ہائے ہائے حضور دے قدماں چ ہوے گی. میں کہ ساری زندگی لنگ گئی لوکاں نوں جدا کردیاں لیکن مالکاں نے بھی پیراں وچ سوا کے چھت دس دتے ہے. فرمایا مولا لانے تے قیامت تک عمر نو جدا کر کے دکھا. جدا کر کے میں سکے جڑے عمر نو اللہ محمد دے پیراں چ لیاوے کائنات والے نہیں اونوں ہلا سکدے. جی یا رسول اللہ کی ہوئے گا. فرمایا قبر کے اندر لیٹے گا عمر اللہ اکبر. منکر نکیر آن گے سوال و جواب ہون گے. سوال و جواب کی ہون گے. فرمایا منکر نکیر جب داخل ہو کے سوال کر دینا فرمایا انہاں دے دند اینے ہوندے نے کہ زمین دے اندر جویں کڑا نہیں پھیریدا ہے. فرمایا ایویں وہ پھردے ہون گے. انہاں دے وال اینے ہون گے کہ گھنگریالے زمین تک لٹک دے. فرمایا نیلے رنگ دی انہاں اکھاں اور عجیب ہیبت ناک کیفیت. اللہ اکبر. فرمایا جدوں وہ داخل ہی ہوندے نا چیر دے پھاڑ دے فرمایا مردہ ڈر جاندا ہے خوف طاری ہو جاندا ہے زندگی دے احوال بھول جاندا ہے جواب بھول جاندا ہے عجیب کیفیت ہو جاندی ہے. فرمایا لوگ ڈر جاندے نے. ہائے ہائے اوہو اللہ اکبر. تاریخ بغداد کے اندر ایک بڑا لطیف جی گل لکھی ہوئی ہے. ایک مائی دی کہندے ایک مائی سی اون دی عادت سی ساری زندگی کہندی سی صدقے یا رسول اللہ سبحان اللہ. ہر گل تے کہ صدقے یا رسول اللہ. یہ بندے تو لگے تے صدقے یا رسول اللہ پتر تدرا نہیں صدقے یا ہر گل تے صدقے یا رسول اللہ. وہ فوت ہوئی آپ چ کسے ویکھیا جنت دے اندر ٹہل رہی ہے مائی. او ویندا ہے او اندر تینوں مائی کی ہویا کہندی فوت ہوئیاں قبر دے اندر گئیاں تے اچانک دو ایڈے خوفناک فرشتے نکلے نے میرا طرح نکل گیا. تے کہندا پھر جدوں وہ بڑے نے تے میں دیکھ کے کہ صدقے یا رسول اللہ. وہ اندر پہلے ہی مصطفی دا نام لیندی جنت دے اندر داخل. او کائنات والے یاد رکھو وہ کیسا منظر جدوں ڈراؤنی شکلوں لے کے اندر آون گے. فرمایا جس اس حال دے اندر داخل ہون گے اور قبر میری عمر دی ہوے گی. سبحان اللہ.
قبر حضور آقا نے فرمایا میری عمر دی ہوئے کہنے کیوں ہے فرمایا او اونیاں سوال کرنے لگن گے ایک فرشتہ دنیا میں آکھے گا چل تو پوچھ فرمایا جدوں وہ بولنا لگے گا نا تے میرا عمر آپ پہ ہی بول کے آکھے گا واللہ ربی فمن ربکما فرمایا عمر آکھے گا او پرانیو میرا رب اللہ تہاڈا رب کون ہے سبحان اللہ کدے لطف لیندے نا اس جملے دا یاد قبر دے حال بیان ہو رہے ہن فرمایا میرا عمر فرمائے گا اللہ ربی فمن ربکما فرشتوں میرا رب اللہ تہاڈا رب کون ہے سبحان اللہ میں وہ رہنو چپ کر کے دیکھی جان گے آپ ذرا حاضر آ کے فرمان گے محمد النبی فمن نبیکما سونے محمد پاک تے میرے نبی تے تہاڈے نبی دا کی نام سبحان اللہ فرمایا وہ پھر چپ ہو جان گے اور ڈر جان گے اور عجیب کیفیت کہ اے کی ہو گیا فرمایا تیسری گل فرمایا الاسلام دینی فمن دینکما میرا دین تے اسلام ہے تو تہاڈا دین کون ہے فرمایا جدوں تین سوال کرن گے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ دے تین سوالوں تے وہ فرشتے حیران ہو کے کھڑے ہو جان گے اور حضور نے اگلے جملے بولے تے راوی کہندے اللہ دی قسم حضور اے جملے بولے تے میرے آقا کریم اینا مسکرائے کہ حضور دے داڑھ مبارک نظر آن لگ پے بڑے کٹ دن ہوندے سی جدوں حضور اینا مسکراندے سی اللہ اکبر میرے آقا کریم دے داڑھ مبارک نظر آئے اور چمک نظر آئی اور میری سیدہ ام المومنین سیدہ عائشہ صدیقہ فرمایا اذا تکلم رؤیا النور یخرج من بین کسرایہ جدوں میرے نبی پاک مسکراندے سی نا ایویں نور نکلدا سی سامنے دے پہاڑ بھی روشن ہو جایا کرتے سن آج کی ہویا آج دیکھو اللہ اکبر آخری جملے پڑھ دیں توجہ اللہ اکبر اس بعد میں امید ہے کہ کوئی عمر بن خطاب دے خلاف بھونکے گا تے جیڑا کھوکھرا دا ہر جوان کھڑا ہو کے کہے گا اوئے نبی دے یار نو بھونکنے اسی تے اپنے یاراں واسطے پھر جانے ہیں تے محمد دا یار ہے لیکن جملہ سنو فرمایا جدوں یہ ترے سوال کرے گا نا عمر بن خطاب فرشتے آ گئے تے فرشتے اون او گل تے حضور مسکرائے فرمایا فیقولانی فرمایا دو فرشتے ایک دوجے لے کھڑا ادھر سر ڈھک ایک دوجے لے کھڑا اور کمن گے واہ عجبا پنجابی ترجمہ کرا نا تے فرمایا وہ ایک دوجے نال بلے بھائی بلے بلے بھائی بلے بلے بھائی بلے ویکھا بلے بھائی بلے واہ عجبا بلے بھائی بلے فرشتے ایک دوجے نوں ویکھ کے آکھن گے کمن گے ما ندری نحن ارسلنا الیک ام ارسلتا الینا فرمایا فرشتے ایک دوجے نوں ویکھ کے آکھن گے او بھائی اج تے سمجھ نہیں پئی اوندی اللہ نے سانو انتہا کلیا یا اینو ساڈا امتحان لین واسطے کلیا سیرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کون عمر بن خطاب فرمایا میرا اللہ بھی اندر فخر فرماندا ہے اور اللہ اکبر آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ تے پوتے جناب امام جعفر صادق دا فتوی باقاعدہ موجود ہے امام باقر دا فتوی موجود ہے آپ نے فرمایا بندہ مومن ہوندا ہی اودوں جدوں اون دے سینے دے اندر ابو بکر اور عمر دی محبت ہوندی ہے صاحبان ذی وقار اپنے دلوں دے اندر محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اونوں بھی رکھو نال حضور دے صحاب پاک دی بھی محبت رکھو حضور دی آل پاک دی بھی محبت رکھو اور اسی سنی تے ہیں ہی منن والے ہیں اسی تے ہیں ہی منن والے ہیں اللہ اکبر وہ آنے نا اسی منن والے چھو اے اسی سنی آ سکنے اسی منن والے چھو صحابہ دی گل بھی تاں وی آنے منن والے چھو اہل بیت دی گل بھی تاں وی منن والے چھو اسی کہنے ہیں کہ جڑے ابو بکر نے اللہ اکبر او غار سوڑ تے چڑھدے نبی پاک نو موڑیاں تے چایا نا ساڈا اونوں بھی سلام ہے ساڈا اس ابو بکر نو بھی سلام ہے جڑا چاہ تے چڑھ رہا ہے اللہ اکبر اللہ تانوں کدے لے جائے مدینے جا کے دیکھو پہاڑ تے پھر ویکھ کے سلام کرو ابو بکر صدیق آپ دی ہستی نو کہ نہ اونچا کیویں چڑھ گئے اے او نبی پاک دا نبوت دا بوجھ ہے جڑا کعبے وچ بت لان لگیا فرمایا علی میرے موڑیاں تے آ پھر علی بن حضرت مولا علی آپ فرمان لگے نہیں یا رسول اللہ بے ادبی ہے تسی میرے موڑیاں تے فرمایا نہیں میں تینوں آنا پیا تو تے آ علی کہندے نہیں یا رسول اللہ بے ادبی ہے تسی اوتے آ جدوں اینی گل ہوئی نا تے میرے نبی پاک نے فرمایا اچھا علی چل تھلے ہو حضرت علی جدوں ہوئے آپ نے اوتے اجے قدم ہی رکھیا علی کہندے یا رسول اللہ رکو تواڈے حکم تے عمل کر لیندے سی اللہ اکبر مینوں اوتے اٹھا لو کہندے جدوں میں اوتے بیٹھیا نبی پاک نے کھڑا کیتا کہندے میں بت ہٹایا جدوں پوری روایت پڑھے گا تے باقاعدہ حدیث دے الفاظ نے علی کہندے نے کہ اللہ دی قسم ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے جدوں اے اینڈ کر کے تھلے لایا نا تے میں چھال مار کے میں تھلے ڈگا اور تھلے ہو کے نا اونچا اونچا ہسن لگ پے حضور نے فرمایا علی کی گل ہے بہت ٹائم تو خوش ہوئے کہندے نے یا رسول اللہ گل ہو رہی فرمایا کیڑی گل کہندے نے یا رسول اللہ جدوں تساں خدا چاہیا ہے نا تے مینوں ایویں علی نوں پہ لگدا سی میں ہاتھ پایا تے جنت دے اندر ہاتھ میرا پہنچ جانا ہے میں کچھ نہ چاہ لینے یا رسول اللہ آسماناں تو اونچا میں لگدا سی تے پھر علی کی ہویا فرمایا جدوں تساں تھلے سٹیا مینوں نہیں لگیا ماں دی گود وچوں نکل کے زمین تے آ گیا ہائے ہائے
اسی اس علی اللہ اکبر اس ابو بکر کو سلام پیش کرنے ہاں کہ جن نے بوجھ نبوت نو اٹھایا اور اتنے لے کے ٹر گیا تے اسی اس ہستی نو بھی سلام کرنے ہاں حسین جنوں نبی نے موڑیا تے چایا ہائے ہائے حسین جنوں نبی نے موڑیا تے چایا اور حضور نے بلند کیتا اور میرے آقا کریم لب مبارک دے اندر اللہ اکبر بار بار لب پا کے اللہ اکبر حسین کو مسترد فرما رہے ہیں اور اے حسین کون ہے کیا شان ہے آپ دی آج کدے مدینہ شریف اللہ تعالی لے ہی جائے لے ہی جائے ویزے میں چیک میں عمرے والے تو کھول دی جائے اللہ کرے کھول لی جان گیا دعا ہی کرو اللہ خیر ہی کرے بس جتوں ہر شاید ہی شفا ہے حضور نے فرمایا میرے شاید میں بندہ آگے بیمار فرمایا مٹی چاہ کے کھا لے اللہ شفا دے عیسائیوں نے شہر ہے خاک شفا ہے اللہ اکبر فرمایا میرے شہر آؤ اتھے آج لوگ رو کے رہے ہیں وہ کرونا ہو جائے گا یہ ہو جائے گا وہ ڈرونا ہو جائے گا یہ کرونا ہو جائے گا میں کہ اے ڈرون نہیں سیکھتے اے کرونا شرونا کو نہیں اتھے ہوں سرکار دی بارگاہ دے اندر جتنے شفاواں لگتی ہیں اتھے بھی ہے لیکن سنو اتھے نبی پاک دے روزے دے سامنے کدے تسی جاؤ نا اتھے لکھیا ہوئے گا میرے آقا کریم نے ارشاد فرمایا ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا میرے ممبر تو لے کے نا اے ایویں سجے ہاتھ بندا حضور دا اجرا مبارکہ اور جڑا جتھے حضور دفن نے وہ اجرا پتہ کیندا ہے اما عائشہ صدیقہ دے ہائے ہائے سنیاں تسی لطف نہ لے ہو یار ساری زندگی اس گل دا او میں نا ایک دن فیس بک تے ویکھیا ایک بھائی دی شام کے اور حالت بھی نہیں سی لگتی با ممبر شمبر والا کوئی سسٹم ہے لیکن وہ کھڑے سی اور لوگ بھی سونی رہے سن انہیں کھڑے ہو گیا کہ او میرا دعوی ہے جڑا حسین پاک دی کربلا دے علاقے دے اندر دفن ہو گیا پوری کربلا محلہ دے اندر اینے کلومیٹر تک 66 تک بعد میں 60 تک انہیں کہا ساڑھی اقابر دا متفقن علیہ فتوہ جڑا ایتھے دفن ہو گیا وہ بندہ پکا جنتی ہے کیونکہ حسین دے قریب آ گیا جڑا کربلا دے اندر دفن ہو گیا وہ جنتی ہے پکا اور لوگ اچھل چلو واہ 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 میں حیران ہویا میں کہ کوئی بندہ ایسے دیوانہ کھڑا ہو جائے اور انہوں اٹھ کے جا کے اور چولے جہان دیئے جن نواسا جتھے دفن ہوئے 40 کلومیٹر آلیاں تو آنے جنتی ہیں تو جتھے نانا دفن ہوئے 2 فٹ اللہ عمر نہیں تینوں نظر آ لیا ہوتے ابو بکر نہیں نظر آ لیا تینوں ہوتے ہوتے بھی یہ فتوہ رکھنا ہوتے نہیں مندہ لیکن سن اللہ اکبر اے ایمیں حضور کا ممبر تھے ایتھے حضور دا او کمرہ مبارک ہے جتھے حضور تشریف فرمانے اور اس ٹائم وہ جگہ کائنات دی سب تو اونچی جگہ ہے تسی حیران ہو گئے واقعی سب تو اونچی جگہ ہے اور محدثین امام مالک نے لکھا فرمایا اللہ دی قسم اس ٹائم عرش الہی تو بھی اونچا مقام مستدید ہے جتھے مصطفی تشریف فرما دے فرمایا کعبے تو بھی افضل ہے ایسے واسطے دیا حضرت فرمایا حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کبھی کعبہ دیکھو اے اور دھرتی جتھے مصطفی کریم تشریف فرمانے اللہ اکبر جے روک کے سیدہ پاک دی ایک گل سنو تو میں 1 منٹ کے اندر مقامہ اور تھوڑا لطف تازہ ہو جائے اور امام علی مقام دی ماں نو سلام پیش کر لئیے میں کہ یہ دھرتی کی ہے کہنے جتھے نبی پاک تشریف فرمانے آئے ہائے اس ذکر تے سر چکا دیا کرو حضور نے فرمایا قیامت دا میدان ہوے گا نبی کھلوتے ہون گے فرشتے کھلوتے ہون گے فرمایا انبیاء کھلوتے ہون گے صحابہ کھلوتے ہون گے امتاں کھڑیاں ہون گیاں آواز آوے گی اچانک اپنی نظراں نو چکا لو پوچھا جائے گا کیڑا پروٹوکول آواز آئے گی محمد تھی زہرا آ رہی ہے محمد تھی زہرا آ رہی ہے نظرہ چکا لو کون زہرا اللہ اکبر سنتے صحیح میں کہ روزے دی شان کیوں ہے کہ نبی پاک تشریف فرمانے میں کہ نبی پاک دے جسم نال حضور دے کپڑے نال گھاس تھلے زمین میں کہ زمین نو ڈائریکٹ نہیں انڈائریکٹ درمیان دے اندر وسیلے اونا نال جڑے کپڑے نال نبی دا بدن لگے اس بدن نال لگن والے کپڑے نال جڑی مٹی لگے او کعبے تو بھی افضل ہے مسجد اقصی تو بھی افضل ہے ساڈی مسجد تو بھی افضل ہے او اللہ دے عرش تو بھی افضل ہے ہن دل تھام کے سنی میں کہ جڑی زمین تے مصطفی لیٹن واس ڈائریکٹ نہیں انڈائریکٹ نبی دے بدن نال لگن والی بلکہ حضور دے کپڑے نال لگن والی زمین کعبے تو بھی افضل ہے عرش الہی تو بھی افضل ہے میں کہ جڑی زمین محمد نال لگے او تے کعبے تو افضل ہے جڑی زہرا محمد دے دل دا ٹکڑا ہے او دی شان کون جان سکدا کون سمجھ سکتا ہے فرمایا میں اپنے گھروں نکلیا چلتے چلتے فرمایا میں آ کے بیٹھا ممبر تے درمیان دی جگہ اللہ نے جنت دا ٹکڑا بنا چھڈیا جنت دا ٹکڑا تے اوتے سارے ہی جا گئے اینج جوڑ کے ایک دوسرے نوں اور میں دیکھا ایک دوسرے اوتے سجدے پہ کرتے ہوندے باش ہوندا اج جان دے جڑے اینج مسل بس 2 رکعتاں پڑھی جان بس میں کتھے کہندا جنت دے اندر
ये और भी पार्टी है ना उठे और इधर कुछ भी नहीं है। मैं आखे कुछ क्यों नहीं है, ऐसे कुछ भी नहीं। कहना नहीं नहीं यहाँ पे जन्नत है। मैं आखे जन्नत क्यों है? उठा इमाम मालिक तो लेके आज तक के मुहद्दिसीन की पास नो इस हदीस से हर मुहद्दिस ने ये क्या मैंने कहा पूरी मस्जिद नबी होगा उसी ऐथों लेके उथों तक जन्नत क्यों बनी? मुहद्दिसीन ने बात करते हैं क्या क्योंकि उदो नबी पाक अपने हुजरे चों निकलदे सन ते टुरदे टुरदे हुजूर आके मिंबर ते बहंदे सी ते दिन दे अंदर कम अज कम 5 बार इस जमीन दा टुकड़ा नबी पाक दे कदमां दे पोसे लैंदा सी। इस वास्ते अल्लाह ने इस जमीन दे टुकड़े को जन्नत बना छड़या है, इस वास्ते जन्नत बना छड़या है, इस वास्ते शान अता फरमाई। मैं हुण इस जुमले ते माइक छड़ देवां और तुहाडे हाथे हाथ होने चाहिए ने और सुभान अल्लाह दी गूंज होनी चाहिए कि पता लगे कि इश्क हुसैन दे अंदर यकम मुहर्रम हराम नो उमर दा जिक्र सुन के असी हुसैन दा जिक्र सुनन वास्ते किने सुनिया दे सीने खिले होए ने। मैं क्या जेड़े जमीन दा टुकड़ा नबी दे कदमां दे थल्ले आवे ओ जन्नत बन जाए ते जेड़ा हुसैन नबी दे गोडियां दे उत्ते आवे ओदी की शान होवे। काम नु कौन सोच सकदा है? सुन्नी दा सीना बड़ा वसी है। ए कहंदा सानू उमर भी मुबारक है, सानू हुसैन भी मुबारक है। अल्लाह अकबर। अल्लाह ताला सहाबा वाले बैत दी मोहब्बत नु साडे दिलां दे अंदर पा देवे और अल्लाह ताला साडे दिलां दे अंदर इश्क मुस्तफा दी शम्मा नु जलाई रखे। और अल्लाह ताला इना जवानों नु मैं सलाम पेश करना, इना दे मां बाप नो बिलखुसूस सुन्नी इत्तेहाद कौंसल दे सारे नौजवानों नु और अपने मामा बहनों तक भी अगर मेरी आवाज पहुंच रही है मैं उन्हां नु सलाम पेश करना। उन्हां मामा बहनों दी मैं जुतियां दी खाक नु सिर ते रखने वास्ते तैयार हां कि जिन्हां ने अपनी औलाद नु सहाबा और अहले बैत दी मोहब्बत सिखाई हुई है। और ऐना मजमा जगी आलियो अल्लाह अकबर तुहानू सलाम है। अल्लाह आबाद रखे। अल्लाह ताला तुम्हारी इस इज्जत और शान और तौकीर और मजीद बुलंदियां अता फरमाए और आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे इश्क के अंदर बुलंदियां अता फरमाए और इसी तरह इंशाल्लाह सहाबा वाले बैत में प्यार कर रहे हैं। ठीक है जी, इसी तरह नारे पूरे लाने, एक नारा नहीं लाना मेरा नारा तकबीर। अगे कईयां दी रिसालत ते बस हो जाती है, कई रिसालत भी अरदा खड़दे मार लेंदे नारा तहकीक ते बस हो जाती है, कई तहकीक तक पहुंच लेंदे नारा हैदरी ते बस हो जाती है। मैं कह सुनी सारे नारे मार दे इंशाल्लाह। नारा तकबीर तो नहीं मारते सी नारा तकबीर, नारा तकबीर। माइक देख रहे हर्षा देख रही है ये आने वाले पूरे 10 दिनों का इस्तिकबाल जो रहा है। नारा तकबीर। मेहरबानी करो हाथ जाके नारा तकबीर, नारा तकबीर, नारा रिसालत, नारा रिसालत, नारा रिसालत, नारा रिसालत। दरूदा दी डाली बिछा दे तू सोने तो जिंदड़ी लुटा दे जे मुनकर नहीं बनदा ते ना मन्ने नासर तू नारा रिसालत दा ला दे तू ला दे नारा रिसालत, नारा रिसालत, नारा तहकीक। बोलो जरा अंदरों ठीक नारा तहकीक, नारा तहकीक, नारा तहकीक, नारा हैदरी। करबला का शाह हुसैन हुसैन वाले नहीं, असी हाय हुसैन वाले नहीं, असी ते वाह हुसैन वाले हां। रोज जदा हुसैन मर गया, रोज जदा हुसैन मिट गया, अल्लाह दी कसम सुन्नियां दा हुसैन जिंदा है तां असी कहने हां करबला का शाह हुसैन। मारे बोलो वाह हुसैन, वाह हुसैन, करबला का शाह हुसैन। एवे बोलो के मदीने वाले देख के खुश हो जान, जेकी आले मेरे तोतरे दे क्या नारे मारन करबला का शाह हुसैन, करबला का शाह हुसैन, करबला का शाह हुसैन। नारे तहकीक, अज़मत और शान फारूक आज़म। अल्लाह आपको आबाद रखे। खड़े होकर इस्लाम की दोषा मुस्तफा बस में हिदायत पेला हम गरीबों के आका पे बेहद दुरूद, हम फकीरों की सरवत पे लाखों सलाम मुस्तफा जाने रहमत पे
محشر میں جب قیامت گور بیچے صبر کی شوکت پہ لاکھوں سلام تو مجھ سے خدمت کے قدسی کہے رضا مجھ سے خدمت کے قدسی کہے رضا مصطفیٰ جان رحمت پیلا کو سلام شمع بس میں ہدایت پیلا کو سلام اپنی اپنی جگہ پہ بیٹھ جاؤ، دعا واسطے مہربانی کرتے